چار عناصر نال چار چیزاں تیار ہو کے منظر عام تے آئیاں نے۔ معدنیات دا تعلق ہے زمین دیاں کاناں نال، نباتات دا تعلق ہے زمین اور پہاڑاں دی سطح، اور حیوانات دا تعلق تسی سمجھ دو ہر ذی روح چیز جو اس جن سے حیوانات نال تعلق رکھ دیئے اس نو کہا جائے گا حیوانات۔ اور چوتھی چیز ہے انسان۔ دیکھیے یہ چار چیزاں نے، انہاں دیاں دو حالتاں نے، ایک ظاہری ایک باطنی۔ ظاہری حالت نظر آندی ہے لیکن باطنی یہ جو کیفیت ہے وہ کسی نو نظر نہیں آندی۔ اس طرح سمجھو ایک دی سرے دست ظاہری حالت ہے، وہ اسی اپنی آنکھاں نال مشاہدہ کرنے ہیں۔ ایک چیز ہے جو دے اندر ایک صلاحیت سی، ایک قابلیت سی، انہوں بطور امانت دے رکھ دیتا گیا، اور وہ دا ظہور کدوں ہوئے گا جس وقت انہوں کوئی ایسا مصلح ملے گا، کوئی ایسا رہنما ملے گا، کوئی ایسا فائل جیڑا اس بات نو سمجھدا ہوئے، جدوں وہ مل جائے گا پھر او دی جیڑی باطنی صلاحیت سی بطور امانت دے، جیڑا او دے اندر ایک جوہر سی قدرت دی طرفوں ایک قابلیت سی، ادھر میرے توجہ فرماؤ، بات نو سمجھنے دی کوشش کرو، ایڑی باطنی قابلیت سی، اس باطنی قابلیت دے ظہور واسطے کسی معلم دی ضرورت سی، کسی رہنما دی ضرورت سی، کسی ایسے قائد اور کسی ریفارمر دی ضرورت سی جیڑا انہاں صلاحیتاں دا مالک ہے۔ پھر جس وقت انہاں دوہاں دا آپس وچ امتزاج ہوندا ہے، جدو آپس میں ملدے نے، پھر او دی باطنی قابلیت ہے وہ منظر عام تے ہوندی ہے۔ مثال دے طور تے ایک دیوے ہے، دیوے دا کم ہے روشنی کرنا۔ ایک جگہ تے وہ دے تیل پا کے دیوے مٹی دا یا سرسوں دا کسی کمرے چ رکھ دیو، وہ ہن پیا ہے، سارے کمرے میں اندھیرا ہے، روشنی نظر نہیں آ رہی، حالانکہ وہ دے وچ ایک خوبی سی، دیے وچ ایک خوبی سی، لوگاں نو روشنی دیندا سی، جتھے اندھیرا سی، تاریکی سی، اس تاریکی نو دور کردا سی اور ان ظلمات نو ختم کر کے اتھے روشنی پیدا کردا سی۔ اے ہن او دے وچ ایک چھپی ہوئی چیز ہے۔ ہن انہوں ایک فائل ملیا ہے، ایک ایسا رہنما ملیا ہے، دیوے نو ماچس لے کے او دے نال او دی اگلے پاس ایک بتی ہے، انہوں اگ لاتی ہے، وہ روشن ہو گیا ہے۔ ہن پورے دا پورا کمرہ جگمگا رہا ہے، روشنی ہو گئی ہے، یعنی بغیر فائل تو یہ روشنی دا جوہر سی وہ اجاگر نہیں ہویا۔ بین ہی یہ حالت ہے معدنیات دی، تسی لو میں اگر یہ مضمون سمجھاواں یہ واسطے بہت وقت چاہیے۔ معدنیات اے پہاڑ نے، اونا دے پتھر نے، کالے رنگ دا پتھر ہے، سفید رنگ دا پتھر ہے، کئی قسم دے رنگ نے پتھر دے، اس پتھر وچ
ایک سنگے خارا ہے، سنگے خارا وہ بھی ایک پتھر ہے. پتھر مکاناں نو لگتا ہے، پتھر دکاناں نو لگتا ہے، پتھر نالیاں نو لگتا ہے، لیکن وہ سنگے خارا سی نا جنہوں کہنے کوہ نور پھر بنتا ہے. کوہ نور کس طرح بنیا ہے؟ اور سنگے خارا سی وہ دے اتے آفتاب دیا جب شواواں پہ نے نا اس پتھر دے. غور فرماؤ، تو بڑے پڑھے لکھے ایک مانچسٹر شہر دے رہن والے ہو، وہی آلے والا خاتنہ پڑھیا کرو ذرا، اپنا حدود اربا ذرا انہوں وسیع کرو. اوڑا سنگے خارا ہے، سنگ خار اوڑا پتھر ہے. جدو آفتاب دیا شواواں تے پئیاں نے پھر وہ ایک لال بنیا ہے، ایک الماس بنیا. الماس اکیاں دا نام ہوندے الماس، کئیاں بیبیاں دا نام الماس ہوندا ہے. الماس ایک ہیرا بنیا. جدو آفتاب دیا شواواں پئیاں نے ہن دیکھو یہ کیفیت بدلی ہے. پھر وہ دا جوہر باہر آیا ہے. پھر وہ کتھے لگتا ہے؟ بادشاہاں دے تاج دی بالائی سطح سامنے لگتا ہے، اوتھے فٹ ہوندا ہے لال ہیرا، اوتھے فٹ ہوندا ہے. پھر وہ چمکدا ہے، وہ پتھر وچ ایک چمک پیدا ہوئی ہے. آفتاب دیاں شعاواں نے وہ دا جڑا جوہر سی اونوں منظر عام تے لیاندا ہے. اگر آفتاب دیاں شعاواں نہ پیندیاں تے کدے پتھر دا الماس نہ بندا، کدے لال نہ بندا، کدے ہیرا نہ بندا، وہ نہیں سی بن سکتا. ہن انہیں کو مقام ملیا ہے. بادشاہاں دے تاجاں تے فٹ ہوندا ہے، بلکہ قلب دل واسطے، دماغ واسطے وہ جڑا نا ماجونہ چ پایا جاتا ہے. ماجونہ چ اور بڑی بڑی مکبی جڑی شے نا لکھاں روپیہ دا ایک نسخہ تیار ہوندا ہے، وہ دے وچ موتی پائے جاندے نے، وہ پتھر دا ایک موتی بن گیا ہے. ایسیاں بہت ساری مثالاں ملدیاں نے. اے دیکھو شیشہ ہے، یہ کوئی ایسا جاذب نظر نہیں، کوئی ایسا خوبصورتی دا رنگ ہے، لیکن ایک شیشہ ہے. انہوں جب دوربین چ فٹ کردا ہے، دوربین چ فٹ کرنے والا تے ایڈا کو ہوندا ہے دوربین دا، یہ دیکھو اینا ہے، وہ اس طرح دیکھدا ہے کتھوں تک نظر آ رہا ہے. یعنی دوربین چ فٹ کرنے والے نے کیتا ہے، وہ شیشہ تلاش کیتا ہے وہ کیڑا ہے، وہ دے مطابق. دیکھیے سینکھیا ہے، سینکھیا جو جی کسی بندے نے دے دیے سینکھیا تو بندہ جیوندا رہے گا. پر جب سینکھیا سنیاسیاں کو ہوتا ہے نا جو جی تو پھر سینکھیا ماریا تسی خود سمجھتے ہو کہ سینکھیا مار کے کسی نے دیتا جائے بشرطے کہ وہ صحیح بن جائے مر جائے تو پھر سینکھیا دا اے ہو جا کشنا بنتا ہے جڑا بڑھیا نو جوان کر کے بنا دیتا ہے. وہ دی وجہ یہ دے واسطے کسی استاد دی ضرورت سی. ایسی مثالہ دیتا چلا جاؤں بہت وقت لگ جائے. بین ہی اس دنیا وچ جس وقت آپ تشریف نہیں لے آئے ہر جانب اور ہر سو اندھیرا ہے، تاریکی ہے، ظلمات نے، اور کسی نے انسانیت دا پتہ نہیں. اور انہوں نے بارے قرآن نے کیا ہے، ان کانو من قبل لفی ضلال مبین. جنہ دا نا لئیے نا تے دلوں ٹھنڈ پیندی ہے. کیوں جی صحابہ کرام دا ہے تانوں میرے دیکھا کرو جب نا لئیے نا تو پھر سکون ملتا ہے. لیکن یہ پہلو کی نے ان کانو من قبل لفی ضلال مبین. گمراہ نے، بے رارویدہ شکار نے، انسانیت تو دور نے، اللہ دی زمین پہ رہندے نے، آسمان و اکھاں نال ویکھدے نے، لیکن نہیں انہاں نوں کسی رہنما دی ضرورت سی. انہاں وچ جوہر سی وہ منظر عام تے چاہیے سی آنا. تے جدوں پھر ایک قائد ملیا ہے
ایک رہبر ملیا ہے، ایک رہنما ملیا ہے، ایک ریفارمر ملیا ہے، ایک ریفارمر ملیا ہے۔ اللہ کی سانو بھی سمجھن دی تے اللہ سانو بھی شناخت کرن دی توفیق دے دے۔ جدوں ملیا ہے تے پھر یہ ہوئی نے جنہاں نو القاب نال ملقب کیتا جا رہا ہے، وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ یہ پھر راشد بنے نے، راشدان دے نے سمجھدار نو، راشد کہیں نا نام دینا، راشد میاں راشد۔ پھر انہوں رب کریم فرمانے سمجھدار بن گئے نے جنہوں نے گمراہ کیا جا رہا سی، جیرے بے عربی دا شکار سن، ہن انہاں دی کیسی شان بنی ہے؟ کس نے ذروں کو اٹھایا اور کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کیسا رہنما ملیا؟ کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا۔ پاگ جاگ پہ نصیب جاگ پہ نہ لوکاں دے، وہ کئیاں دے تے سو گئے نصیب، مانداری نہ نصیب سو گئے۔ جی مینوں فون بڑے اتھوں تہاڈے بندیاں نے کیتے نے، اے جی تسی بہت سختی کیتی، میں سختی کہڑی کرنا وا، میں تہاڈے بھلے دی گل کرنا، میرا دل تے چاہندا ہی نہیں میں تہاڈا دل دکھاواں۔ سوچو کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا۔ زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں اس کے نام پر، زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں اس کے نام پر، اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا۔ اے بدوی نے، اے ڈانگری سن، اے دے ایالی سن، ساری عمر بکریاں چاردیں گزر گئی ہے، باہر جنگلاں بیاباناں وچ اونٹ چاردے سن، کہ جی اونٹ چارن والے، وہ بکریاں چارن والے، وہ باہر جنگلا بیابانہ زندگی گزار چھڑی ہے۔ پر کیا کہنا تہاڈی قسمت دا جنہاں نو مصطفیٰ جیسا رہنما ملیا، پاک جا کے اور ان دی قسمت دا ستارہ چمکیا، اور رب کریم نے انہاں تے اپنی خاص نظر کرم فرمائی کہ اسلام جیسی دولت انہاں نو ملی، قرآن جیسی کتاب انہوں نے عطا فرمائی، اور مصطفیٰ جیسا اللہ نے انہوں نے رہنما عطا فرمایا۔ سارے معاملے صحیح ہو گئے۔ ضرور سی خود نہ تھے جو راہ پر، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی ہو گئے، یہ رہنما بنے۔ خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی ہو گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ جب ساتھ ملتا ہے کسی رہبر دا، کسی رہنما دا، پھر او دے اندرونی قابلیت باہر آندی ہے۔ دیکھو پانی ہے، نلکے دا پانی ہے، ٹیوب ویل دا پانی ہے، نہر دا پانی ہے، دریا دا پانی ہے، ان پانی کماں گے، نلکا گیڑ کے پانی پی لو، ٹیوب ویل چل رہے ہے بک کر کے پانی پی لو، نہر دے کنارے تے بیٹھ کے رج کے پانی پی لو، دریا دے کنارے تے پانی پی لو، یہ پانی کہلائے گا۔ پر اس پانی وچ ایک موقع آیا ہے، اس پانی وچ گلاب دے پھل لیا کے، سچے گلاب دے، جدو گلاب دے پھلاں نو لیا کے اس پانی جو سٹیا گیا، تے پھر گلاب دے پھلاں نے اس پانی بھی تاثیر پیدا کی تھی، پھر وہ پانی دا جوہر سی منظر عام تے آیا، پھر وہ پانی نے کہو جا رنگ بکھایا ہے۔ کدی تسی غور کرو، وہ پانی سی، پین والے پانی پیندے نے، نہان والا بھی پانی ہے، برتن دھونے والا پانی ہے، لیکن جدوں
ملیا انہوں پانی نو استاد ساتھی ملیا ہے، ایسا بہترین ساتھی ملیا گلاب دا پھل، تے پھر گلاب دے پھل بھی تاثیر پیدا ہونا انہوں پانی نہیں کہندے، پھر انہوں ارض گلاب کہندے ہیں، پھر وہ شیشیاں پایا جاتا ہے، پھر نکیاں نکیاں بچیاں نو کہندیاں نے بیبیاں پہ تیرے بچے دا میدا نہیں صحیح انہوں ارض گلاب پہ آیا کر، یعنی انہیں ایک تاثیر پیدا کی تھی۔ اور پھر پھول تو ڈگ دے سن زمین تے جیڑی تھان دے وہ زمین چو بھی خوشبو آتی ہے، گلے خوشبوے از حمام روزے رسید از دست محبوب بدستم۔ شیخ سادی کہندہ ہے میں ایک دفعہ دیکھا مٹی پھڑی اور جو خوشبو آ رہی سی، میں اس مٹی نو پوچھا شاعران دا تخیل ہوندا ہے، میں انہوں پوچھا مٹی نو بھی پہن تیری جو خوشبو ہون رہی ہے کی ہے تیرے سجیوں کھبیوں؟ گلے خوشبوے از حمام روزے رسید از دست محبوب بدستم، بدو گفتم کے مشکی یا عبیری کہ از بوئے دل آوے دے تو مستم، بگفتہ من گلے نا چیز بودم، بگفتہ من گلے نا چیز بودم، ولیکن مدتے باگل نشستم، جمال ہم نشی در من سر کرد وگرنا من ہما خاکم کے ہستم۔ اگو جواب دیتا شادی نو پہ بابا جی اصل گل ہاں تو میں مٹی ہاں پر کچھ دیر گلاب دے پھل اتوں گر کے میری سطح تے گرے نے، اور اس گلاب دے پھلاں دی خوشبو دی تاثیر ہے کہ مٹی نو خوشبودار بنا دیتا ہے، اور اگر گلاب دے پھل مٹی تے پہن تے مٹی خوشبودار ہو جائے اور جنہاں نو مصطفیٰ جیسا رہنما مل جائے انہاں سے خوشبو کیوں نہ پیدا ہوئے؟ کوئی اور زمین تے بیٹھے نے جنہاں دا تذکرہ عرش مولا تے ہو رہا ہے اور اللہ بڑھیا رہا ہے، انہاں دے محاسن دا تذکرہ ہو رہا ہے، انہاں دے وکھرے وکھرے مناقب بیان کی دے جانا۔ لہن کوڑیاں دے سوار نے واگاں ہتھاں دی کوڑیاں دیاں پھڑیاں ہوئیاں نے، رکاباں پیر دیتے نے اور کوڑے دوڑ رہے نے، اللہ سارے معاملے ہوندے نے۔ ایتھے بھی ضلع چنگ دے کوڑے آ کے میلہ منڈی دوڑ لاندے ہوندے سن، پر کسی دا ذکر نہیں، پر انہاں کوڑیاں تے سوار نے پیر رکاباں ج نے، اور وہ دے بعد ہاتھ میں لگاماں پھڑیاں نے، جدو کھچ دے نے ہو تے پھر کوڑے دوڑ دے نے، انہاں دا دوڑنا جس طرح وہ دوڑ دے نے اور جس طرح پیر پڑ دے نے، اسی انداز نال اللہ نے عرشاں تو قرآن بنا کے محمد دے دل تے نازل فرمایا، وہ دے جی صحابہ دا بھی ذکر آیا اور انہاں کوڑیاں دا نام لیا ہے، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہ نقا فوسطن بہ جمعا۔ اے میرے رسول جدو تیرے ساتھی کوڑیاں تے سوار ہو کے تے کوڑیاں نو میدان جنگ دی طرف دوڑاندے نے، اے میرے نبی پھر میری نگاہاں وچ انہیں مینو محبوب نظر آتے ہیں، اور وہ زمین تے کوڑیاں دے پیراں نال وہ پھر خاک اڑ دیئے، اور زمین دے نال جڑی پتھریلی زمین ہے پتھریلی زمین دے نال کوڑیاں دے پیر رگڑ کھاندے نے، اور انہیں مضبوط پیر ہو گئے نے کہ جدو پتھر نہ رگڑ کھاندے نے تے وچوں اگ دیاں چنگاریاں نکلدیاں نے، والموریات قدحا پیر جدو ٹکراندے نے تے چنگاریاں نکل دیا نے، تیرے سین تے منظر ویکھ کے میرے مصطفیٰ میریاں نگاہاں وچ تیرے یار انہیں سجدے تے ججدے نے، انہاں دی تے تعریف کرنی سی جنہاں کوڑیاں تے بیٹھے نے، میں عرشاں تے انہاں کوڑیاں دیاں بھی قسماں اٹھانا، وہ دوڑن والے کوڑیاں دی قسم۔ کیوں جی یہ ساتھی ہے، یہ رہنما ہے میرے ہے، لیکن ملن تو بعد انقلاب کیا ہے، پورا پچھلا مہینہ اتنے رہے نے پاکستان کے رسول اللہ،
ہوں میں پوچھا انہوں پہ کی ملیا جے یہ چوڑ پونے تے لگ جو بندہ جے مینوں دسو انہاں کول بھی تے آئے نے نا انقلاب آیا ہے انہاں دوہاں چوں فیصلہ کرو بھئی آئے نہیں تے جے آئے ہوندے تے تانوں کچھ بنا کے جاندے انصاف ہے گھر جا کے ویلے بہ کے سوچو دووے جی کی بنیا ہے قلین وچھائے نے پہاڑیاں بنیاں نے بتیاں لائیاں نے رسول اللہ واسطے کرسیاں خالی چھڑیاں نے اسٹیج بنے نے پر میں پوچھا میرے سونےوں پہ آئے نے ادھر انقلاب آیا ہے اور تمغے مل رہے نے فرمایا ابو بکر بھی جنتی ہے عمر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے علی بھی جنتی ہے سعد بھی جنتی ہے سعید بھی جنتی ہے ابو طلحہ بھی جنتی ہے زبیر بھی جنتی ہے عبد الرحمن بن عوف بھی جنتی ہے ابو عبیدہ بن جراح بھی جنتی ہے دساں دا نام لے لے کے فرمایا میرے نبی ایک جنرل اعلان کرتے ہو جنرل اعلان کرو جیڑے جیڑے خوش نصیب نے ایمان دی اکھ نال میرے چہرے وال ویکھ لیا رب نے انہاں واسطے جنت واجب کر دی انہیں آئے نے پھر تو انہوں کہیے جنتی ہو آڑے نے جنتی نے ہن میری گل دا میں ہن کی کراں کتھوں زبان اہڑی لاواں میں بھی تہاڈے لئی جی تانوں خوش رکھاں کوئی بندہ میں انہوں کہاں بھی نماز پڑھ تو آکھے مینوں نہ آکھیو نماز پڑھ میرا دل خراب ہوندا ہے یہ معنی یہ ہے میں نہ کہاں ایتھے ایک رہبر دی ضرورت سی ایک رہنما دی ضرورت سی دیکھو نا جب رہنما ملتا ہے اے پیاز ہے کچا نہیں کھائی دا پیاز کچے پیاز نو ہاتھ نال کٹیے نا تے ہاتھ نو بھی ساڑ پیندا ہے تے کچا پیاز کھا لیے نا تے پھر آپ نے فرمایا کہ کچا پیاز کھا کے مسیتے نہیں ہو رہا ٹھیک ہے کچا پیاز کھان نال منہ چوں ہم کھو دیے کچا پیاز کھان والے بندے نال سامنے کھلو کے کوئی گل کرنا پسند نہیں کرتا پر سونے ہوئے ہوئے کچا پیاز جنہوں استاد ملتا دیسی گھیو تے جدوں فرائی پان وچ رکھ کے دیسی گھیو تے پھر اینوں وچ سٹ کے لگدا تڑکا کیا جی یاری ہوئی نا اور جدوں تڑکا لگدا پھر گلی چوں دی لنگ دے مولوی بھی سن کے مار دے نے پھر پتہ نہیں کہدا تڑکا لگن دیا ہے سواد کیسے یہ ساتھ ملیا نا اس طرح دا انج ساتھ چاہیدا سی بابی عبدالستان نے لکھا ہے جس ہانڈی دا رنگ نہ سونا نہ سونی خوشبوئی پاویں لذت پریا ہووے پر کرے پسند نہ کوئی تے جس ہانڈی نو تیز مسالہ خوشبو مزہ بخاوے اثر کرے ہم سایہ تائی او پاویں ہاتھ نہ آوے او خوشبو نہ رکھ جلدی نے ایتھے ہن ذرا دیکھو یہ ساتھ ہے کنہاں نو ساتھ ملیا ہے کی بنے نے اور پھر اس رہنما نے کس سٹیج تے پہنچایا ہے اور پھر انہوں نے مناقب تے محاسن دا کس انداز نال اللہ کریم نے ذکر فرمایا ہے یہ بات وہ ہے دیکھو تلاں دے دانے ہوندے نے سفید رنگ دے انہوں ایسے طرح پھڑ کے ناک نوں لائیے خوشبو نہیں آتی کنجد ان کہتے ہیں کنجد تیراں دے تیل خوشبو نہیں آتی پر جدوں اونا تیراں دیاں دانیاں وچ چمبیلی دے پھول سٹ دیئے چمبیلی پھر تھوڑے دنوں تو بعد جدوں پھر نال مل جاندے نا تے پھر چمبیلی دے پھلاں نو اے کیا چمبیلی دے پھلاں نے تیراں نو کیا اوے تیرو ساڈے اوپر آؤ اوے تواڈے وچ خوشبو نہیں سی ہن ساڈا تواڈا جرانہ پھر چمبیلی دے نال نال تانوں کسے تیل نہیں کہنا بلکہ چمبیلی دا تیل کیا جائے گا یہ خوشبو ہوندی ہے اور جو خوشبو نال دماغ متر ہوندا ہے اے پیور چمبیلی ہے جناب اے دیکھو کیسا تیل ہے کیسا خوبصورت ہے اے رسول دی زندگی پوری کائنات واسطے رب نے ایک بہترین نمونہ بنائی ہے سجے تے کھبے دائیں تے بائیں
जिन्हां विच बड़ियां कमजोरियां सन, लेकिन अज मुहम्मदुर रसूलुल्लाह पहला मुर्शिद दा नाम लिया ते कहने दियो भी पानी पीए पुण के ते मुर्शिद पढ़िए सुन के। हुण असां चुनिया है ना, चुनिया सानू कोई लभो इहदे नाल वाला मैं मानना हूं, दसो कि जी स्वाद ते फिर है कोई मैनू विखाओ इहदे नालों अगे कि जी फिर मजा फिर है वो होए नालों कोई इतराज नहीं, मानने यकीन करके जानो मैं उसकी खिदमत करा, कोई मन दसो पर है ही नहीं। क्या लना शमसुन वलिल आफाक शमसुन, उम्मुल मोमिनीन आयशा कह रही ने लना शमसुन वलिल आफाक शमसुन शमसी खैरुम मिन शमसिस समाई। ये मोमिना दी मां दे जज्बात ने, मोमिना दी मां दी रसूलुल्लाह नाल मुहब्बत ते अकीदत दा इजहार है। लना शमसुन वलिल आफाक शमसुन व शमसी खैरुम मिन शमसिस समाई फइन्न शमसा ततला बाद फजरिन व शमसी तालिउन बादल इशाई। इंदे एक सूरज है जिहड़ा आसमान ते चमकदा है, एक ऐसा सूरज है जिहड़ा आयशा सिद्दीका दे हुजरे चों निकलदा है। क्यों जी देखना था क्यों जी ये सूरज ओनू भी सूरज किया गया, इनू भी सूरज है, ओदा नाम सिराज है ना इहदा भी सिराज है, दोवां वास्ते नाम इक्को ही रखा गया है। सिराज दोवां दा नाम रखिया, सिराज रसूलुल्लाह नू सिराजम मुनीरा क्या और सिराजम वहाज है। लना शमसुन वलिल आफाक शमसुन व शमसी खैरुम मिन शमसिस समाई फइन्न शमसा हाँ कहते फइन्न शमसा ततला बाद फजरिन व शमसी तालिउन बादल इशाई। वो सूरज चढ़दा ते डूब जाता है, लेकिन जरा आयशा दे हुजरे जो सूरज तुलू होया है वो डुबा ही नहीं, ओदी रोशनी इन्नी फैलती है। और फिर आयशा सिद्दीका दे कहने के मुताबिक जदों ये सिराज तुलू हुंदा है, ਇਹਦੇ ਨਾਲ तुलू ਹੁੰਦੇ जेठ ते हार नू और हर बंदे दे दिल नू तकलीफ पहुंचदी है, और दिल नू घबरा पैंदा है, हर बंदा साया तलाश करदा है। एक दिन में एक दिन च कई कवरी नहाउंदा है, लेकिन उम्मुल मोमिनीन आयशा कह रही है मेरा सूरज जो है ਇਹਦੀ भी रोशनी है पर ओदी भी रोशनी है, पर जदों ये तुलू होया ओए बर्फ लैके कलेजे नाल रख लै, बर्फ कलेजे ते रखिया ठंड नहीं पैंदी जिन्नी मुस्तफा दी आमद नाल ठंड पै गई। ये ने पूरी दुनिया दी आपने इस अंदाज नाल रहनुमाई फरमाई, फिर उन्हां दी क़यादत कीती है, फिर उन्हां में जिहड़े औसाफ ने ਜਿਹੜੀਆਂ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਫਿਰ ਖੂਬੀਆਂ ਪੈਦਾ ਹੋਈਆਂ ਨੇ ਉਹ ਗਿਣ ਗਿਣ ਕੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾ ਰਹੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁल्लाह वल्लज़ीना माऊ अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदा यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरि सुजूद ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील कज़रइन अखरजा शताहु फ़आज़रहु फ़स्तग़लज़ा फ़स्तवा अला सूक़िही युजिबु ज़ुर्रा लियग़ीज़ बिहिमुल कुफ़्फ़ार वअदल्लाहु अल्लज़ीना आमनू वअमिलु स्वालिहाति मिनहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। उन्हां दे औसाफ, उन्हां दी खूबियां, और जिस अंदाज नाल अल्लाह ने फिर उन्हां नू जिहड़ा स्टेज बख्शिया है उन्हां दा नाम ले ले के रब करीम फरमांदे ने मैं उन्हां वास्ते फिर आखिर दी कामयाबी दे वादे फरमाए। तो अर्ज कर रहा हूं देखो स्टेशन ते रेल गड्डी दे डब्बे होंदे खलोते, डब्बे खड़े ने लेकिन वो नहीं तुरते, यानी डब्बे साकन ने खड़े ने लेकिन इत्थे कोई नहीं तुरता,
پر جدوں پرلے پاسوں دی اگے انجن آیا ہے، وہ اگے لگا ہے، پیچھے ڈبے نے، ہن ترتے جا رہے ہیں. کیوں جی؟ ڈبے کھلوتے سن، پاویں 2 مہینے کھلوتے رہے، میہ پہ کے ریل دے ڈبیاں نوں زنگ پہ گیا ہے، کھلوتے نے، اپنے آپ نہیں حرکت کر سکتے. لیکن ہن یہ اگے وہ لگے نے، انجن لگا ہے، ڈبے اپنے آپ تر پے نے. یہ 4 چفیرے بکھرے ہوئے سن، اللہ نے ایک انتخاب کیتا ہے، اور ایسا انتخاب کیتا ہے جہاں سب تو منفرد ہے، ساری کائنات چوں منفرد ہے. یہ سلسلہ آدم تو چلے ہے، رسول اللہ تک آیا ہے، لیکن کیا دیکھو تمام انبیاء دی امتاں اپنے اپنے مقام تے ٹھیک نے، اسی آئے سب تو پچھوں ہاں. رسول اللہ نے فرمایا آئے سب تو پچھوں ہاں، میں آیا سب تو پچھوں ہاں، پر جنت چ سب تو پہلا جاواں گا. کیا جی مزہ نا؟ اج جس طرح آج کل روڑا ہے پاندے نا بھی دما دم مست کلندر، پچھوں نہیں ہونا، پچھوں ہونا شان کٹ دی ہے. کیوں بھائی پچھوں ہونا شان کٹ دی ہے. اب میں روز جہے جلسے سے جانا مینوں سب تو پیچھے نمبر دیندے نے، یہ مانا بھی میں انہوں مولویوں نے مارا، میں کی سمجھنا انہوں پچھوں ہونا شان کٹ دی ہے. بھائی یہ آئے نہیں سب تو پچھوں آئے نہیں، اور آپ نے فرمایا جنت سب تو پہلا میں جاواں، اور دروازے تک بٹھایا ہے خازن، انہوں پابند کیتا ہے. انا اقرأ الباب، میں دروازے نو دستک دیاں گا. انا استفتح الباب، اگو آئی میں ہی اقرأ الباب، کون دروازہ کھڑکاندا ہے؟ تے آپ کہیں گے انا محمد صلی اللہ علیہ وسلم. دروازہ کھول دے گا تے کہے گا اہلم و سہلم، مرحبا، خوش آمدید، ست بسم اللہ، جی آیا نو، میں تہاڈی انتظار چ ساں. رب کریم نے جدن دی جنت بنائی تے جدن دا مینوں پیدا کیتا ہے، میں ادن دا تہاڈی اڑیک چ بیٹھا. کیوں جی؟ میں نہ کھانا نہ پینا نہ سونا، میں ہر وقت ذکر الہی چاہ تے اے مصطفیٰ میں تہاڈی اڑیک میں جی بیٹھا. میری شادی نہیں ہوئی، میں بال بچہ کوئی نہیں، میں گھر جانا، میں ایتھے انتظار کر رہا تے بیٹھا ہویا تے ذکر الہی کر رہا مالک دا. تے رب نے پابند کیتا سی کوئی بھی آدم تو لگ کے عیسیٰ تک آ جائے دروازہ نہیں کھولنا، اور جدو نام سنے گا محمد دا پھر دروازہ کھولنے چ دیر نہیں لگنی. یہ مرشد ہے، یہ رہنما ہے، یہ میرے نے سانو. اس واسطے میرے پراؤ آئے نے انصاف نال سوچو، گسا نہ کرو. پہ سارے دوستاں نے کیا پاکستان وچ بما گورنمنٹ پاکستان نواز شریف اور دوسرا جڑا شہباز شریف سارا عملہ بڑا انہاں سرکاری سطح تے انتظامات کیتے نے. پھر رسول اللہ نے ہونا ہے، اور عقیدہ ہے پہ آئے نے، آئے ہوں آئے ہوندے تے سمجھا کے جاندے انہاں سارے نوں پہ قبراں نوں سجدہ نہ کریا کرو. سمجھا کے جاندے وہ فیصلہ بازی ہوئے، سمجھا کے جاندے پہ بندے والا کام کرو، جڑے مر جان انہاں کو نہیں منگی دا. آپ سمجھا کے جاندے ہیں، وہ کیوں نہیں سمجھایا؟ میں سوال کرنا آئے ہی نہیں، اور پھر میں کیویں کہا اپنے عقیدے دی خیر مراد دوستا وہ کدے ویلیا بہ کے اپنی کیتیاں تے نادم ہو کے رب کو معافی مانگو. آئے ہی نہیں ہو. اور جدو آئے سن پوری دنیا چ انقلاب آیا سی، اور جدو آئے سن ساری دنیا تے بہار لگی ہے، اور جدو آئے سن زمین و آسمان بھی جو تذکرے ہوئے نے. آئے ہی نہیں، جے آئے ہوندے تے حالات ہی اکثر بدل جاندے، پھر پاکستان صحیح پاکستان بندا. وہ آئے ہی نہیں. لیکن یہ تھے انہاں دوستاں نوں پوچھ لو کہن گے آئے نہیں. ہن کی کریے؟ ہن میں یہ گل کراں، عبداللہ نثار جی گل کرے تے دکھ دی ہے بلو جی تسی سختی کر دو جی، بہت زیادہ سختی. میں سختی کا نہیں کیتی ہے جی، بہت سختی کیتی ہے. میں کہ میں کہے دی کھوتی ہاتھ لاتا ہے، میں کی سختی نہیں، میں کی سختی. جے دے کوئی بات خلاف شرع تے مینوں دسو، میں معذرت چاہنا. رہی بات ہے
सही बात उस तो नहीं मैं रह सकता। ये क्या सी सरदार अबू तालिब ने, भतीजा ये सारे लोग, सारा मक्का, सारी मेरी बरादरी, खानदाने सादात, ये सारे एक जान हो गए ने, ते इन्हां मैनू वार्निंग दी है भी तू हुण भतीजे नू रखना है कि नहीं। ते बड़ा चिर होया साडे बजुर्गां दी पान पत ला के सुट दिंदा आंदा है, ये की ने, ते साडा हुण सबर दा पैमाना लबरेज हो गया है, ते हुण अपने भतीजे नू समझा लै, वरना फिर असी भी कुछ करना चाहुंदे आ। ये बात कही सगे चाचे ने, ते आपने की किया, फरमाया चाचा जी तुसी मैनू तसल्ली तशफी दे रहे हो, इस वास्ते तुसी मुतमिन होवो ते मेरे बारे घबराने की लोड़ नहीं, तुसी भी मेरा साथ छड़ दो, मैनू अर्श वाला ही काफी है। फिर होई है ना बात। इस तरह चचा के दाम ने शफकत को जब हटता हुआ पाया, उन कराबसी बड़ी गई, चचा के दाम ने शफकत को जब हटता हुआ पाया तो होके आबदीदा हादिए बरहक ने फरमाया, जफाओ जौर की आंधी चले तूफान आ जाए, मिटाने को मेरे शद्दाद और हामान आ जाए, मेरे हाथों पे लाकर चांद सूरज भी अगर रख दे, मेरे हाथों पे लाकर चांद सूरज भी अगर रख दे, मेरे पांव के तले रुए जमीन का माल उधर रख दे, खुदा के हुक्म से मैं बाज हर किधर नहीं सकता, ये बुत झूठे हैं मैं झूठों को सच्चा कह नहीं सकता। कई और फिर कामयाब होए। फिर रब करीम ने फरमाया अलैहिस्सलाहु बिकाफिन अब्दा, मेरे मुस्तफा मैं तेनू कल्ला इला काफिया, तू जमीन ते कल्ला होवे मैं कल्ला अर्श ते हां, अलैहिस्सलाहु बिकाफिन अब्दा, मैं तेनू काफी हां, और सारी दुनिया भी इकट्ठी हो जाए सोने दरबार भी बेकार नहीं कर सकते। इस वास्ते ਇਹਦੇ पहलू हुंदा है भी किसी दा वैसे दिल दुखाना एक है, किसी दी खैर खाई करनी, हुण ਇਹਦੇ दो पहलू ने, किसी को मुफाद, किसी को मुफाद, मैं तुहाडे को मुफाद की लेना है, और मैं तुहाडे को जुआं लैणियां ने, मैं की मुफाद लेना, एक बात है। ते दूसरा मेरा दिल चाहता भी मैं अपनी आखिरत बर्बाद करना, फिर दुआ तो सोचो ना, मैं तो खैर खाई कर रहा, सिर्फ खैर खाइए, मेरी बात नू समझो, उससे गौर करो मेरे भराओ, उसकी वजह नेकां दे लड़ लग्गिया मेरी झोली फुल पे, नेकां दे लड़ लग्गिया मेरी झोली फुल पे, ते बुरियां दे लड़ लग्गिया मेरे अगले भी डुल गए। फिर ना मजे सोइए सोबते साले तुरा साले कुनद, सोबते ताले तुरा ताले कुनद, जो बईए ना अच्छा लोगों को इनकलाब आउंदा है, पैरिया को बैठा है, नूह पैगंबर दा बेटा है, नूह नबी है, फिर 950 साल वाज कीता है, एडा लंबा दौर नबूवत दा 950 साल, अल्लाह, लेकिन हकीकी बेटा है, हकीकी बेटा, पूरी कोशिश की है लेकिन नहीं समझा, यानी बैठा बहनी पैरिया दी बहनी बैठा है, और पैरिया दी बहनी बैठा है, किते साडे कोल भी आके सानू भी कोई टाइम दिया करो, साडिया को है जी इहड़ांदे हो ना, वो छड्डो जी उन्हां दी गल कर दो। और भाभी ने साडे पिछले साल गए ने हज करन वास्ते, एक कुनबा गया हज करन, किन्ने ही कर दे चाचे बाबे रिश्तेदार, वो अल्लाह की शान हुई कि उसे जो वापस आए ना, वो सारी रफाजन कर लग पे। उन्होंने एक अजीज सी रिश्तेदार, वो एक बंदा मिलया, यारो तुहाडे इन्ने सारे हज करके आए ने, ते कोई मौका कदों हुंदे ने हमें मिलना होना होना है। उन्हें आख्या मिलना किन्ना नहीं होए, देखो किन्ना नूं मिलना जे, आए ओड़े हज करके, उन्होंने आख्या तो बेड़े करके आए ने, उन्हें मिलना कहता हुण तुसीं अंदाजा कर लो, उथों हो के आए ने। हाय मेरे दोस्त जिवें रसूलुल्लाह दी जिंदगी च सुनिए अजान बिलाल ने कही है क्या जी, और
अजान तो बाद सुनता बड़िया गई ने और ऐशा दे हुजरे वल वेखदे ने बिलाल रसूलुल्लाह अपनी नफली नमाज ऐशा दे हुजरे पढ़ते ने जदों बार पैर रखते ने ते बिलाल उस वेले खड़ा हो जाता है अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह कद कामतिस सलाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह सफा बनदियां जा रही ने ते बिलाल मुकब्बर बन के तकबीर कहंदा जा रहा है जदों तकबीर मुकम्मल हो गई रसूल अपने मुसल्ले ते खलो गए ने आपने नमाज की नीयत की है सहाबा मगर नमाज की नीयत कर ली है मैं पूछना ते रसूल अजवे ते आए ने उन्हें नमाज किथे पढ़ाई है ते किनू पढ़ाई है ते किन्ना किन्ना मगर पढ़ी है उत्तर मान लो कोई तो दसो क्यों जी है ना साहब की बात या ये कहो भी आप तुर गए हैं उन्हें जाके उसे कठिया करके पढ़िया है कहोगे सफर च रहे ने थके टूटे सन इस वास्ते उत्थे जाके पढ़िया ने ना ये नहीं बात इस वास्ते एक खैर खाई का पैगाम है जिदे सरासर खैर खाई है तुहाडे वास्ते और जदों कह रहा था देख लो नबी का बेटा है कुछ नहीं खटिया ते इधर वेखो नाल टुरिया औलिया अल्लाह की जमात अपने घर चो निकले ने उन्हें पीछा वेख्या उन्हें आख्या कुत्ता आंदा पिया वाह हालां कुत्ता निजस है पलीत है बर्तन च मूँह पावे धोई दा जेड़े घर होए घर च फरिश्ता नहीं आता लेकिन ये नाल टुर पिया वो पीछे पीछे टुरिया जा रहा सी और जिथे जाके गार च लेटे ने जिथे गार च लम्बे पै गए सौ गए ने औलिया अल्लाह और वो बाहर नूं लत्तां कट के वफादारी वेखो व कल्बुहुम बासितुन ज़िराअहै बिलवसीर कुत्ता पैर बाहर नूं कट के गार दे दरवाजे के बैठा है पहरा दे रहा है कितना वफादार है कुत्ता पहचान है सारी जिंदगी कुत्ते शिरक नहीं किया याद रखो नूह अलैहिस्सलाम नूं अल्लाह करीम ने फरमाया कुत्तियां का जोड़ा पा सूरां का जोड़ा भी बना बिठा लै बांदरां का जोड़ा बना शेरां चीतियां का जोड़ा बिठा ये मर्द यानी मुअन्नस ते मुज़क्कर नर ते मादा ताकि अगों नस्ल खत्म ना हो जाए नर मादा बिठा लेकिन याद रख मेरे नूह पैगंबर अपनी कश्ती में मुशरिक नहीं होवाना कुत्ता निजस ते पलीत जरूर है लेकिन कुत्ते जिंदगी च शिरक नहीं हो कीता यानी कुत्ता पलीत इस वास्ते गया शिकारी कुत्ता बिस्मिल्लाह पढ़ के शिकार मगर छड़ दियो कुत्ता इतों तो छड़ दिता है नाल पढ़िया बिस्मिल्लाह वल्लाहु अकबर उन्हें एक जानवर फड़िया सियाह फड़िया कुछ शह फड़ी है थले दबाती है ओदी मौत हो गई मर गया शिकार मर गया वो हलाल है जिन्हों थले दबा के कुत्ते शिकारी ने मारे हलाल है और मारन वाला ते कुत्ता है पर रसूलुल्लाह ने फरमाया हलाल है अर्श वाले ने फरमाया हलाल है लेकिन एक मुशरिक अपने हाथ नाल तकबीर पांदा है जानवर नूं ओदा गोश्त लैके नहीं खाना क्यों इस वास्ते कि कुत्ता निजस ते पलीत जरूर है पर कुत्ते सारी जिंदगी शिरक नहीं कीता हुण अंदाजा फरमाओ कि नहीं वफादारी खांदा ना उस घरों ते सारे घर वाले सुते हुंदे ने वो दरवाजे च हुंदा है किसी पासों खड़ाक आ जाए थोड़ा जा उच्ची उच्ची आवाज़ देने लग पैंदा है उच्ची उच्ची आवाज़ देंदा है घर वाले जगांदा है भाई पार्टी फेरदी जे घर वाले जरा होशियार फिर वो घर वाले की निगाह च इन्ना अच्छा लगता है उन्होंने फिर कुत्ता नहीं कहिंदे ओदा उन्होंने नाम रखा मोती उन्होंने मोती साडा मोती फिर सवेरे दुध पाते हैं सर्दियों में वास्ते एक तलाई बनाई है उत्ते छोटी जी रजाई बनाई है फिर उन्होंने परौंठा पा के देने आंदे साडा मोती यानी ते जे किसी पासों वो भौंके ते घर वाली बेगम नंगा सिर बाहर करके कहती है केड़ा उतरा साडे मोती नूं मारदा है ओदा भौंकना भी नाल बाहर गुजरदा है वो वफादार है पर एक घर दा बन के रह गया एक जरा डग के सारी दिहाड़ी अपने ढूंगे दे न्याणियां कोलों रोटी खांदा है ऐस कर
ایک گھر دا بنیا ہے. ہن وہ کتا ہے اصحاب کافتہ اور نجس سی، پر جب نکل لگے نے تے کہن لگے نو پیچھا کر دیو کہ پتہ نہ لگ جائے. انہیں پھر کیا نہ میں پونکا تے نہ میں چونکا. ساڈے بازو بدنام کیتا جے بابیاں نو ویکھو نہ میں پونکا تے نہ میں چونکا تے نہ میں شور مجاواں. نیکاں دے لڑ لگ کے شاید اوے میں بھی بخشیا جاواں. یہ اثر ہویا ہے. وہ ایتھے تے پلیت تے نجس چیزاں مقام حاصل کر گئیاں اور رسول دے صحابہ اور زمین تے بیٹھن والے اور جنہ دے تذکرے آسمان تے ہو رہے نے، جنہ دی شان وچ قرآن اترے ہے. اور پہلا کی نے ان کیا جا رہا ہے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ ویدخلہم جنات تجری من تحتها الانہار رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. انہاں شاگرداں دے بارے کیا جا رہا ہے. فرمایا جڑے تربیت یافتہ نے تیرے میرے مصطفیٰ جدوں تینوں مان لیا ہے تے تیرے ذریعے انہوں نے میری معرفت نصیب ہو گئی ہے. ہوں یہ ساری دنیا نے ایک پاسے کر دیتا ہے. ولو کانوا آباہم باپ ہوئے، ولو کانوا آباہم او ابناہم بیٹے ہوں اور پرا ہوں عشیرت ہوں کنبے والے ہوں. یہ تھے کہ نا رشتے داریاں آخر تمہیں پتا ہے دین نو کہ اسی بہت زیادہ محسوس سمجھنے ہاں دین دے بغیر تے گزارا نہیں، پر تمہیں پتا رشتے داریاں بھی رکھنیاں پینیاں نے. رشتے داریاں آخر تمہیں پتا ہے مولانا نواں نال ماس وکھرا نہیں نہ ہو سکتا. آندے نا لیاؤ میں کر دینا نواں نواں ماس اونج آکھو مرنے پھر رنگ والے چول ویکھ کے نہیں رہندا. جب رنگ والے چول ویکھدا تے لالاں ڈگنے ایڈی لمبی لال ڈگدی ہے رنگ والے چول ویکھ کے مر جا. اوے صبر کر ایتھے سب نو چھڈیا نا گن گن کے رشتے داریاں تے قرابت داریاں ساریاں گئیاں نہیں ویلا چھڈیاں نہیں نا لا. تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم. پھر او دا صلہ کی ملیا اولئک کتب فی قلوبہم الایمان. اللہ کریم فرماتے ہیں جدو انہاں سارے نو چھڑ دیتا ہے تے میرے مصطفیٰ تیری رہنمائی وچ مینوں نہ الہ من لے اور تینوں آنا رہنما من لے. اولئک کتب فی قلوبہم الایمان. عرش والا کہندا پھر میں اپنے ہاتھ نال انہاں دے دلاں دے اوتے ایمان لکھ دیتا ہے. پھر میں ایمان دی کتابت کیتی ہوئے کاتب یکتب کتبا فہو کاتب. فرمایا میں کاتب بن کے کتابت عرش والا کہندا ہے اور میں کسے کو نہیں لکھوایا. اور جب میرے نبی دے منن والے من کے بکھایا اور ہنمانا دے دلاں دے اوتے ایمان دی کتابت کیتی ہے اور ہنمانا دے دلاں نو چمکایا اور دلاں نو روشن کیتا ہے. اور کسے دنیا میں اتنی روشنی ہو نہیں سکتی جس انداز نال سامنے محمد دے قلوب تے دل روشن سن. کتب فی قلوبہم الایمان. پھر ایدہم بروح منہ. پھر میں اپنے رسول کو جبریل نو کلیا اسپیشلی ایدہم بروح منہ کہ جا میرے نبی دسیا ایدہم بروح منہ. ان سارے نو جا کے میرے رسول نو دسیا کہ سارے دے سارے مومن نے تے سارے میرے. ایدہم بروح منہ. نارے بھی دسیا
اگے کی ملنا ہے یدخلہم جنات تجری من تحتہا الانہار. فرمایا 4 دن دی زندگی ہے، محلات، بنگلے، کوٹھیاں، سیر گاواں، ہر شے دی چھٹی، نہ نماز پڑھنی ہے، نہ اسے روزہ رکھنا ہے، نہ کسی حج کرنے جانا ہے، اللہ دی قسمیں نہ کسی زکات دینی ہے، کچھ نہیں کرنا جنت جا کے سوائے کھان دے اور کچھ نہیں کرنا. کھانا ہے اور پھر بے فکر ہو جاؤ، بد ہضمی بھی نہیں ہونی. کھانا ہے اتنے پکی لین کی بھی لوڑ نہیں پی. کھانا ہے بس. نیند نہیں آنی، نیند موت دی پہنے. نیند نہیں آنی، جسم نال پائے ہوئے کپڑے تواڈے کدے میلے نہیں ہونے. کیا جی صاحب لالو وہ جنت اسلام ملے گا. فرمایا یدخلہم جنات تجری من تحتہا الانہار. نگاہ مارو تھلے نہر شہد دیے، دوسرے پاسے نگاہ مارو خالص پیور پانی ہے، ایس پاسے دیکھو شہد ہے اور ایک پاسے دیکھو گے خالص دودھ دیا نہرا جاری نے، اور کدے بندی نہیں ہوئے گی، سدا ہی وہ نہرا میں اس سلسلہ جاری رہے گا. کہ تھی کہو پہ نہر تھلے چل رہی ہے، دودھ پین نو دل کرے، تسی اشارہ کرنا دودھ خود بخود تواڈے منہ دے قریب حاضر ہو جائے گا. ایک لیٹیا ہوا بندہ ہے اتنے دیکھے گا پیک پھالے، میں اٹھنا پھر اٹھ کے 4 پائی تو انہوں میں کاٹنا پھر تیار کر کے کھانا. رب العالمین فرمان گے جے تینوں ایتھے لمے پینو تیرے کو اٹھا کے کٹواما تو پھر جنت کا دی چپ کر کے لیٹیا رہو، تیار ہو کے تیرے منہ دے قریب خود آ جانا. یہ بدلہ اور صلہ کنہ دا ہے. اور میں یدخلہم جنات تجری من تحتہا الانہار. پھر خالدین فیہا. پھر یہ نہیں کہ مہینہ 2 مہینے جی میں کرایہ دار ہوں مالک مکان کہندے جی سانو آپ لوڑ مکان چھڑ دو. خالدین فیہا ہمیشہ ہی رہنا ہے. کیوں جی؟ اور صحیح مسلم شریف دی روایت ہے جڑا قربانی دا جی میں مینڈا ہوندا ہے، مینڈا چھترا ہوندا ہے، جنتیاں نو آواز دیتی جائے گی، جہنمیاں نو آواز دیتی جائے گی کہ ادھر سارے ویکھو ایک مینڈے دی شکل میں جانور آئے گا. رب العالمین فرمان کے مینڈے دی گردن تے چھری چلا دیو، مینڈے نو ذبح کر دیو. موت سی جیڑی موت تانوں آوندی سی، موت نو موت آ گئی ہے. جنتیو تساں بھی سدا ہی رہنا ہے اور جہنمیو بد نصیبو تساں بھی اتنے سدا ہی رہنا ہے. اس واسطے اس جنت دی حاصل زندگی کرنے واسطے فرمایا کوشش کر لو. اخیر کی کیا اولئک حزب اللہ. پھر اللہ کریم فرمان دے کھیچ اولئک حزب اللہ میری جماعت جی. کیا جی مزہ ہے نا. اولئک حزب اللہ یہ تو کہتے ہیں اے پارٹی ہے نواز شریف گنجے دی، اے پارٹی ہے جناب پیپلز پارٹی، اے ہے کاف لیگ، اے ہے جناب عمران خان بلے آئے دی، اے پارٹی ہے جناب مولوی فضل الرحمان ڈیزل آف پاکستان. یہ ساری یہ پارٹیاں نا، لیکن اللہ کی فرمان نے اولئک حزب اللہ. اویا میری جماعت جائے صدقے جاواں. یاد ادھر دیکھو میرے اوپر آؤ، مہینے بعد میری ملاقات ہونا دی ہے. فرمایا اولئک حزب اللہ. اور آج موتی چمکتے دمکتے میری جماعت جے. رب کریم فرمانے میری جماعت ہے. اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. فرمایا یاد رکھ لو اور میری جماعت نو سچے خیرہ ہون گیا اور جیوندے رہن گے. جدھر جان کے کامیابی پیران دیاں جتیاں چومے گی اور وہ زمین تے بیٹھے ہوں گے، میں آسمان تے انہوں نے چہرے عمل ویکھ کے خوش ہوا گا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. کتنے نے کی گل ہے؟ اچھا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله.
اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ساڈے حاجی عطارمان پنجابی صاحب پاکستان دے ہی ساری پنجابی ہیں پر انہاں اپنے نام دا لوایا پنجاب انہاں واسطے دعا کرنی ہے. بیمار نے لیکن میں دیکھ لو انہاں دی دوستی فرق نہیں پہن دیتا. ایک پارٹی نے بڑا زور لایا بہت زیادہ لیکن تہاڈی محبت غالب آ گئی. میں تانوں بہت حد تک ترجیح دینا بہت زیادہ تہاڈی میری نظر وچ قدر و منزلت ہے. اس واسطے میں جی بات کرنا نا تہاڈے سامنے گزارش کرنا اینوں ضرور سوچیا کرو بات نو سوچیا کرو کیونکہ جدوں بھی کوئی بندہ بغیر کسی مفاد دے لالچ دے تمے دے بات کردا ہے تے اس بات تے جدوں غور کریے پہ دی تہ وچ کی ہے اے دی تہ وچ صرف اور صرف تہاڈی ہمدردی تے اخلاص ہے اور انشاءاللہ جدوں سوچو گے بہت زیادہ فائدہ ہوئے گا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.